جن دا لقب فاروق اعظم ہے، ہر بزم دے وچ ذی شان جے دین تو گھر قربان کیتا، اس مرد دا نام عثمان ساڈی سنگت ہے شریفاں نال، ساتھی صدیق دا بہوں احسان جڑا نام علی تو سڑدا ہے ساڈی سمجھ دے وچ بے ایمان زہرا وہ طاہرہ ہے کہ طہارت کو ناز ہے، زہرا وہ عابدہ ہے کہ عبادت کو ناز ہے، زہرا وہ طاہرہ ہے کہ طہارت کو ناز ہے، زہرا وہ عابدہ ہے کہ عبادت کو ناز ہے، زہرا کے ہر قیام پر قدرت کو ناز ہے، وہ خود نہیں امام امامت کو ناز ہے، درود و سلام ہے سید الانبیاء پر، درود و سلام ہے سند الانبیاء پر، درود و سلام ہے سید الثقلین پر، درود و سلام ہے عین الیقین پر، درود و سلام ہے شاہدا و مبشرا و نذیرا پر، درود و سلام ہے وداعیا الی اللہ باذنہ و سراجا منیرا پر، اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، زینت عرش مولا الصلاۃ والسلام، یا رب حب لی امتی کہتے ہوئے پیدا ہوئے، حق نے فرمایا کہ بخشا الصلاۃ والسلام، مومنوں تم بھی اپنے آقا پہ درود پڑھو، ہے یہ فرشتوں کا وظیفہ الصلاۃ والسلام، میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونتوکل علیہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا
من أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا ونشهد أن محمدا عبده والرسول أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا آمنت بالله صدق الله مولانا العظيم رب زدني علما رب زدني علما رب زدنا علما یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئیں قصہ مختصر میں دنیا میں بے خوف و غم رہوں مرشدی عظمت علی شیر خدا کا ساتھ ہو کوئی گل نہ حقیر دیے میں تھے کچھ بھی نہیں ساری گل میرے پیر دیے امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر مو کر دیتا بغداد نو رو رو گرام فریاد نو آ جاؤ میری امداد نو یا غوث اعظم دستگیر
راغب دوش مصطفیٰ بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشف الدجا بجمالہ نانا نبی بابا علی ماں سیدہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ راکیہ شاکیہ مزکیہ بطول زہرا حسنت جمیع خصالہ انہی کے در کے گدا سب ولی صلو علیہ وآلہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلکہ وأصحابکہ یا نبی اللہ وچ قرآن نبی دیا ناتا لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیا ناتا لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیا ناتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے 15واں پارا پڑھ کے یارو ویکھ لو 15واں پارا پڑھ کے یارو ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیا ناتاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے گوائے الحمد تو لے کے والناس تائیں گوائے الحمد تو لے کے والناس تائیں یار دیاں رب صفتاں ساریاں لکھیاں نے یار دیاں رب صفتاں ساریاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں ناتاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا نال محمد دے جنہ ظلم کمایا نال محمد دے اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں ناتاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے اون دی
زلفنو رب نے ہے واللیل کیا اون دی زلفنو رب نے ہے واللیل کیا انج دیاں ہوندیاں کالیاں راتاں لکھیاں نے انج دیاں ہوندیاں کالیاں راتاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے پنج تن دے ہر فرد دا حاکم نوکر ہاں پنج تن دے ہر فرد دا حاکم نوکر ہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے جتنا دیا طاہر جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں منگتے تو منگتے ہیں کوئی شاہوں میں دکھا دو جن کو میری سرکار سے کوئی ٹکڑا نہ ملا ہو آتا ہے انہیں کچھ فقیروں پہ پیار یوں ایسا خود بھی کہیں اور خود ہی کہیں میرے منگتے کا بھلا ہو جدھر جدھر بھی گئے وہ کرم ہی کرم کرتے گئے کسی نے مانگا نہ مانگا وہ جھولیاں بھرتے گئے کملی والے دیاں شانہ تو قربان میں سونا جدھروں لنگدا گیا دن چڑھوندا گیا ان دے رتبے نو بندیاں تے مننی سی سونا پتھراں نو گل میں پڑھدا گیا کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ کدی روندے رہے جا کے غاراں دے وچ زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لئی رب نو مناوندا رہیا نہایت ہی واجب الاحترام بزرگو نوجوان ساتھیو دعا ہے اللہ رب العزت ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی پاک طیب بارگاہ دے اندر قبول و منظور فرمائے عزیزان محتشم اللہ پاک قرآن دے اندر ارشاد فرما رہے نے وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٍ کہ اے بندیا
جیڑی شے دا تینوں نہیں پتا ان دے پیچھے ایویں دوڑنا. جیڑے کام دا پتا نہ ہوئے اس کام نو نہیں کرنا چاہیے. یہ سیانے آندے نے اج قرآن پڑھیا تے پتہ چلیا کہ اللہ فرما رہا وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ. کہ جیڑی چیز دا علم نہ ہوئے ان دے پیچھے بندے نو نہیں بھجنا چاہیے. انسان پوچھ لوے پوچھن دے اندر کوئی کسی قسم دا کوئی ٹیکس نہیں. تو لہذا چنگی گل پوچھ لینی چاہیے سیاںیاں تو، اور چنگی گل دے اندر مشورہ کر لینا بھی میرے پاک محبوب دی سنت ہے. میرا اللہ اگے ارشاد فرما رہا ان السمع، بندے دے لوگ آندے نے قیامت والے دن ویکھی جاپے دی، لیکن اللہ فرما رہا ان السمع، قیامت والے دن اللہ بندے دیاں کنا کولوں بھی پوچھے گا کہ انہاں سنیا کی ہے. اسی گانے بڑے توجہ نہ سننے ہاں، اسی گندیاں گالاں بڑیاں توجہ دے نال سننے ہاں. بھائیا اے اللہ دا قرآن آندا پیا اے، چنگا یا برا دنیا تے تو جو سنیا ہے اس تا قیامت والے دن تین جواب دینا پڑے گا اللہ دی بارگاہ دے اندر. تے اس واسطے وے میرا مشورہ ہے کہ سانو یا قرآن سننا چاہیے تے یا سونے پاک محبوب دا فرمان سننا چاہیے. بندہ کو نعت سن لوے، کو اچھی گفتگو سن لوے، بڑا سخت عذاب اللہ نے تیار کر کے رکھے آئے. یہ پورے جسم دے وچوں اللہ پوچھ گچھ کرے گا بندے دی کہ دس بھائی اس جسم دے نال کی کردا رہے ہیں. انسان دے کول کوئی اس کا جواب نہیں. پہلی چیز اللہ نے بیان کی تھی ان السمع، دوسری والبصر. پہلا سوال اے ہونا ہے کہ کنا دے نال کی سندا رہے ہیں. دوسرا سوال اے ہونا ہے کہ 10 اکھاں دے نال کی ویندا رہے ہیں. انسان گناہاں دا پتلا ہے تے اون دے کولوں گناہ جڑے نہیں ہو جاندے نے. ایک نظر بندہ کسے نو تک لوے نا غلطی دے نال تو شریعت آندی ہے کہ نظر بند کر لے، دوبارہ کسی غیر محرم وال نظر نہ کر. تے ساڈی نظر دن دے وچ پتہ نہیں کتنے گناہ ویکھ دی ہے. انسان کدی بھائیا سوچدا نہیں. اللہ دیا بندیاں ہو، جیڑی جیڑی چیز اللہ نے انسان نو دتی ہے اس چیز دے بارے اللہ پوچھے گا بھی. بڑا ڈاڈا جے قیامت دا منظر بھائیا.
بڑا ڈاڈا ہے۔ اللہ آندا ہے کہ جیڑے کام دا تینوں نہیں پتا ہوں دے مگر کیوں بھجنا ہے، کسے سیانے کو پوچھ لے۔ تے موڑ اگے اللہ آندا ان السمع، کہ کنا دے نال جو کردا رہے ہیں، جیڑیاں غیبتاں سندا رہے ہیں، کنا دے نال جیڑیاں گندیاں گلاں سندا رہے ہیں، کنا دے نال جیڑے گانے سندا رہے ہیں، کنا دے نال جیڑی برائی سندا رہے ہیں، ان دا تینوں حساب دینا پوسی۔ خالی اے نہ تسی سمجھو کہ مال دولت دا حساب ہونا ہے، خالی تسی یہ نہ سمجھو کہ نماز حج دا حساب ہونا ہے، خالی اے نہ سمجھو کہ روزے زکات دا حساب ہونا ہے، نہیں۔ پہلا حساب اللہ بندے کو پوچھے گا انہاں کنا دا، کہ کنا دے نال کی سندا رہے ہیں، ان السمع۔ پھر اگے اللہ آندا ہے کہ وَإِنَّ الْبَصَرَ، ان السمع والبصر۔ دوجا سوال اللہ بندے کولوں اکھاں دے بارے پوچھے گا کہ اکھاں دے نال کی ویکھیے، کہ دنیا داری ویکھدا رہے ہیں کہ کوئی میرے قرآن دی بھی تلاوت کیتی ہے۔ دوسرے ممالک میں ویکھدا پیا سی راتی ایک ویڈیو کہ ایک ساڈے پاکستان دے اندر ہی بڑا افسوس ہویا مینوں، لوگ قرآن پاک جڑے شہید نے نا، شہید او جا کے نہراں وچ پھینک اوندے نے، دریاواں وچ سٹ اوندے نے، خشک نار ہو جاوے تے او جڑے قرآن پاک دے ورق نے وہ کتھے کتھے جا کے کھلو جاندے نے۔ کدی کسی نے اس چیز دے بارے خیال کیتا ہے؟ ہن تے شہراں دے اندر اکثر قرآن محل بنا دیتے گئے نے کہ قرآن پاک شہید ہو جائے تے اس نو کسی اچھی جگہ تے محفوظ کیتا جائے، جویں ایک صحیح قرآن جڑا ہے اون دا ادب ہے نا، ایویں شہید قرآن دا بھی ادب ہے۔ اسی جڑی چیز استعمال کرنے یا پڑھنے یا سمجھنے کہ یہ فائدے مند ہے، جلے ان دے ورق جڑے نے وہ شہید ہو جان، جلد ان دی جڑی یہ حرکت وچ آ جائے، اسی چک کے تے ردی والی سائیڈ تے رکھ چھڑنے ہیں۔ کیوں لوگ قرآن پاک نو جلا رہے ہیں؟ اس دا سبب اساں کدی قرآن نو وقت نہیں دیتا۔ لوگ دیندے نے نا جہیز سارا تے وچ قرآن بھی دیندے نے تھی نو کہ آ بیٹا سر تے بھی کہیں رکھ دے نے، میں ویکھے ہے کہیں جہیز وچ بھی دیندے نے، تے میں گھراں دے وچ علماء تے اکثر اسی جاننے ہیں ساڈیاں دھیاں جڑیاں نے برتناں نو صاف کردیاں نے تے قرآن پاک دے اوتے اتنی گرد ہوندی ہے، جاندی ہے نا ماں پیو اے وصیت کردا ہے، اسا سنیا ہے کہ پترا بڑیاں محنتاں نال تیرا سامان بنایا جہیز دا، یہ کسی نو استعمال واسطے بھی نہیں دینا، پترا یہ خراب ہی نہ ہوئے۔ کسے والدین نے کدی اپنی بیٹی نو جاندی ویرا یہ وصیت نہیں کیتی کہ دھیے سامان خراب ہوندا تے ہوئے، پر جڑا قرآن پہ دینے ہیں نا انہوں صبح شام ویکھی بھی تے ان دی تلاوت بھی کری۔ اصل ساڈا بربادی دا سبب ہے کہ اساں جڑا قرآن تو اپنا منہ موڑ لے۔ باریاں وچ قرآن پاک پیا ہے نا جی، بھریاں پیاں نے باریاں، باہر بھی پے نے۔ یہ قرآن پاک انتظار اندر نے کہ کوئی مسلمان آوے کہ ساڈی جڑی زیارت کرے نالے ساڈی تلاوت کرے۔ ساڈے کول ٹائم ہی نہیں، ساڈے کول نماز دا ٹائم نہیں تے قرآن دی تلاوت دا کتھوں ٹائم ہے؟ والدین دے چہرے نو ویکھنا ثواب ہے، بیت اللہ نو ویکھنا ثواب ہے، عالم دین دے چہرے دی زیارت کرنا ثواب ہے۔ اسی طرح رسول اللہ نے فرمایا کہ جڑا قرآن نو تقدا ہے اللہ پھر بھی اس ثواب عطا فرماتا ہے۔ ان چیزاں تو کیوں پیچھے ہو گئے؟ یہ اللہ پوچھے گا ان السمع والبصر، کان کتے استعمال کیتے نہیں، اکھاں کتے استعمال کیتی ہیں؟ ساڈی رات لگ جاندی ہے ڈرامے ویکھدیاں، ساڈی رات لگ جاندی ہے موبائل دے وچ مشغول ہوندیاں، ساڈی رات لگ جاندی ہے کہ جو جہان دا فحاشی نظام نو ویکھدیاں، کدی اس چیز سے بارے خیال نہیں کیتا کہ اللہ نے انسان نو اکھاں کیڑی وجہ تو عطا فرمائیاں نے۔
تیسری چیز میرے آقا نے فرمایا ان السمع والبصر والفؤاد، پہلی چیز ہے کان، دوسری چیز ہے آنکھ، تیسری چیز والفؤاد، اللہ انسان دے دل بارے پوچھے گا۔ دل سمجھ دیو، دل ان دے وچ وسوسے بڑے ہوندے نے، دل دے وچ جڑا حسد بڑا ہوندا ہے، دل وچ بغض بڑا ہوندا ہے، دل وچ دین گھاٹے تے دنیا چوکھی ہے، توجہ ہے جی، دل دے اندر دین گھاٹے دنیا زیادہ ہے، دل دے وچ قرآن گھاٹے دنیا زیادہ ہے، دل دے اندر محبوب دا فرمان گھاٹے دنیا دی تعلیمات زیادہ ہے، دل دے اندر ایمان محبت دی چاشنی نور گھاٹے دنیا زیادہ ہے۔ تو میرے آقا نے فرمایا جڑے دل اتے دنیا آ جائے نا، دنیا تے دنیا دی اتنی طاقت ہے کہ سفید دل نو بھی کالی کر چھڑ دی ہے، یہ دنیا دی طاقت ہے بھائیا۔ دل ہوندا ایمان دے نال نور، جس لئے مڑ دنیا آ جاندی ہے انسان دین تو پیچھے ہٹ جاندا ہے، جویں جویں پیچھے جاندا ہے او اللہ دل دے اوتے کالا ایک نقطہ ڈال دیندا ہے، نقطہ پھیلدا جاندا ہے، جویں جویں دین تو پیچھے ہوندا جاوے گا نقطہ پھیلدا جائے گا، بندے دا دل کالا ہو جائے گا، مڑ اونوں دین وچ لطف نہیں ملے گا، اونوں نہیں پتہ لگنا سردی وچ ادھی رات نو وضو کر کے جس لئے بندہ اٹھ کے نماز پڑھدا ہے تے کتنا سرور ہے، اس بندے نو نہیں مڑ پتہ لگے گا ظہر دی اثر مغرب دی نماز پڑھیے تے کتنا جسم نو سکون ملدا ہے، روح نو ٹھنڈک ملدی ہے، اس بندے نو نہیں پتہ لگے گا قرآن دی تلاوت کریے تے کتنا دل نو سکون ملدا ہے، اس بندے نو نہیں پتہ لگے گا رزق حلال کھاویے تے اللہ کتنی برکت دیندا ہے، جس لئے دل اتے دنیا آ جائے مڑ دین نہیں رہندا، سوائے ذلت تو اللہ بندے نو کچھ بھی نہیں عطا کردا، سوائے ذلت تو سوائے رسوائی تو اس بندے کو کچھ بھی نہیں ہوندا۔ میرے آقا فرماندے نے میں جس لئے مسجد اقصی وچوں نکلیا نا، پہلے آسمان وال مسجد اقصی وچوں نکلیا تے میرے سامنے دو پیالے پیش کیتے گئے، ایک پیالہ سی شراب دا، دوسرا پیالہ سی دودھ دا۔ علماء دے اختلاف نے، کئیاں نے 4 پیالیاں دا ذکر کیتا ہے، کئیاں نے 3 پیالیاں دا ذکر کیتا ہے، پانی دا بھی ذکر کیتا ہے، شراب دا تے دودھ دا بھی ذکر کیتا ہے، میرے محبوب دے سامنے پیش کیتا گیا تے شراب دنیا دی نہیں، یہ بھی گل سن لو، جڑے محبوب نو معراج تے سفر تے پیالے دیتے گئے نے نا، او دنیا دی شراب نہیں، او جنت دی ہے، شراباً طہورا، او اللہ نے جڑی جنت وچ ایمان والے واسطے بنائی ہے، او شراب دی گل ہے۔ پیالے پیش کیتے گئے، میرے آقا نے دودھ والے پیالے نو پکڑیا، دودھ والا پیالہ پکڑ کے حضور نے نوش فرمایا، جبرائیل نے عرض کیتا سونیا مبارک ہوئے، اللہ فرماندہ محبوب تسا دین اسلام نو پسند فرما لیا ہے۔ میرے پیر و مرشد رحمت اللہ تعالی علیہ سیدی و مرشدی آپ سرکار آخدے ہوں سان کہ بھائیا دودھ پین دی طلب نام ہی نہ ہوئے تے جے کوئی بندہ دودھ دی دعوت پیشکش کرے نا کہ بھائیا دودھ پی لو، طلب نام ہی ہوئے، ڈاکٹرہ منع بھی کیتا ہوئے تے پھر بھی اس نو ٹھکرا نہ، دودھ ایسی چیز ہے جس نو آمنہ دے لال نے پسند فرمایا ہے، اور اس دی اندر بہت زیادہ حکمتہ نے، بڑے دودھ دے فائدے نے۔ حضور فرماندے نے میں جس لے مسجد اقصی تو چلیا، میرے سامنے ایک نور دی سیڑھی جڑی ہے مینوں نظر آئی، میں پہلے اسمان دیاں گلاں کرنا چاہنا ہاں کہ ان دے وچ کی ہویا۔ آقا پاک فرماندے نے ایک میں پتھر دے اوتے قدم رکھیا تے قدم رکھ کے میں جس لے سوار ہویا رف تے او پتھر جڑا ہے نا ہوا دے وچ ہو گیا، اس پتھر دے اوتے اجے بھی محبوب پاک دے قدم دے نشان نے۔ حضور فرماندے نے زمین تو لے کے اسمان تک 500 سال دا راہ ہے،
اتنا 500 سال اس دی موٹائی بھی 500 سال ہے اور اس دا راہ بھی 500 سال ہے نور دی سیڑھی سرکار فرماندے نے اس نور دی سیڑھی تو اللہ دے فرشتے اسماناں تو اتر کے زمین تے اوندے نے میں جس لئے جبریل دے نال گیا پہلا اسمان اس دا دروازہ بند ہے آقا فرماندے نے میں جبریل نے بوہا کھڑکایا اندروں آواز آئی کون آکھیا جبریل پھر فرشتیاں پوچھیا کلے ہو کہ کوئی اور بھی آئے جے کلے آئے ہو حضرت جبریل آخدے نے کہ نہیں کلا نہیں آیا جن دے واسطے اللہ نے کائنات بنائی ہے نا اس محبوب نو اللہ دا مہمان بنا کے لے آندا ہے آقا فرماندے نے بوہا کھلیا گیا جس ٹائم بوہا کھلیا گل توجہ دے نال سنیا جی حضور فرماندے نے بوہا کھلیا میں اندر گیا تے میں ویکھیا پہلے اسمان تے پیر رکھن نو جگہ نہیں اتنے اللہ دے فرشتے سان پہلے اسمان تے ایک فرشتے دے کولوں سرکار فرماندے نے میرا گزر ہویا او فرشتہ اٹھ کے کھڑا ہو گیا میرے آقا فرماندے نے اس نو میں سلام آکھیا اس سلام دا بھی ایک اصول ہے ایک شخص پہلے بیٹھا ہے نا جڑا اتوں آندا ہے اصولی قاعدہ اے وے کہ سلام اتلا آکھدا ہے توجہ ہے کہ کوئی نہ صحیح فرماندے نے جس لئے اس نو میں سلام آکھیا تے او اٹھ کے کھڑا ہو گیا تے اس نے ادب دے نال ہاتھ بن لے اس نے آکھیا سونیا گل سنیا جے ذرا اس نے آکھیا سونیا مینو اللہ نے جدن دا بنایا ہے نا میں اس جگہ تے اودن دا بہ کے تواڈے اوتے درود پڑھدا پیا جدن دا میں بنیا اکو ڈیوٹی ہے میری اگلا خوبصورت جملہ اس فرشتے نے آکھا یا رسول اللہ میں جدن دا بنیا میں درود پڑھدا پیا تے اللہ نے فرمایا ہے فرشتے آؤ ایندا درود لکھی جاؤ قیامت تکن جتنا درود پڑھے گا نا ایندے پڑھے ہوئے درود دا اتنا ثواب میں اپنے محبوب دے امتی نو عطا فرمانا ہے اے تسی خوش قسمت امت و محبوب پاک دی کہ جڑے اللہ دے فرشتے اگر جے ذکر کردے نے تے تواڈے کھاتے انہاں دا ثواب لکھیا جاندا ہے میرے آقا فرماندے نے پھر میں اگے گیا حضور فرماندے نے میں کچھ فرشتیاں نو ویکھیا جڑے تسبیحات کردے پہنے سبح قدوس ربنا ورب الملائکات والروح قیام دی حالت اندر میں عبادت کر رہے ہیں میرے آقا فرماندے نے میں انہاں فرشتیاں نو ویکھیا تے میرے دل دے وچ نا ارمان جیا پیدا ہویا کہ آ جڑی عبادت کردے پہنے عبادت واہ سونی ہے دل وچ ارمان پیدا ہویا اللہ نے فرمایا سونا محبوب انہاں دا قیام تانوں چنگا لگیا ہے انہاں دا رکوع کرنا تانوں چنگا لگیا ہے میرے آقا فرماندے نے اللہ کہ انہاں دی عبادت بڑی کمال ہے بڑے ادب دے نال تیری بارگاہ دے وچ کھڑوتے ہوئے نے بڑے ادب دے نال تیری بارگاہ دے وچ جھکے ہوئے نے تو اللہ نے فرمایا سونیا جڑی شاید تینوں چنگی لگی ہے اساں تیری امت نو دے چھڑی ہے جڑے خوش قسمت بندے تسی نماز پڑھتے ہو نا قیام دی حالت اندر ای فرشتیاں دی عبادت ہے جڑی اللہ نے سانو عطا فرمائی اللہ اکبر کبیرہ میرے آقا پاک فرماندے نے پھر میں اٹھے دو دریا ویکھے ایک دریائے نیل ویکھیا تے دوسرا دریائے فرات ویکھیا پہلے اسمان تے اور فقہا آخدے نے کہ دریائے نیل تے دریائے فرات انہاں دا کنیکشن اللہ نے جنت وچ رکھے آئے میرے سرکار فرماندے نے دنیا کائنات تے دو دریا جڑے نے او انہاں دا کنیکشن اللہ نے جنت دے نال رکھے حضور فرماندے نے پھر میں حضرت آدم علیہ السلام نو ویکھیا میں انہاں نو سلام آکھیا
انہاں میرے سلام دا جواب دیتا، مینوں سینے لایا۔ میرے آقا فرماندے نے میں انہاں نے ویکھیا حضرت آدم علیہ السلام نو بیٹھے ہوئے نے کرسی دے اوتے، سجی سائیڈ والا نظر ماردے نے تے خوش ہوندے نے، مسکراندے نے، جے کھبے پاسیوں ویندے نے تے رون لگ پیندے نے، غمگین ہوندے نے۔ میں جس لے پوچھیا نا تو مینوں دسیا گیا کہ سجے پاسے حضرت آدم علیہ السلام دی چنگی اولاد ہے۔ چنگیاں نو ویکھدے نے نا اپنی اولاد نو کہ میری اولاد نے سونے کام کیتے نے، اسی بابے آدم دی اولاد ہاں۔ اے سانو فخر ہے، اعزاز ہے اس گل دے اوتے کہ اسی ایک نبی دی اولاد ہاں۔ بولو سبحان اللہ۔ تے کم ویکھ لو مڑ ساڈے کیڑے نے، ہاں سی جد الانبیاء ابو البشر حضرت آدم علیہ السلام۔ تو ساڈے کم کیڑے نے؟ نہ کوئی اساں نماز پڑھنی ہے، نہ کوئی اساں چنگا کم کرنا ہے۔ تے بھائی اعزاز ہے اس گل دے اوتے کہ اسی حضرت آدم علیہ السلام دی اولاد ہاں، پر اس گل دے اوتے چوکھا مان محبوب نو ہونا ہے کہ محبوب دی امتی کدی نماز پڑھن لگ پائیں گے زیادہ۔ میرے آقا کریم فرماندے نے پھر میں پہلے اسمان تے فرشتیاں نو جماعت کروائی، 2 نفل انہاں نو میں پڑھائے۔ یہ بڑی کمال دی گل ہے، مینوں تے بڑا لطف ہوندا ہے، تہاڈا نہیں پتا۔ جس محبوب دے اسی غلام آ ساڈا او نبی ہے جے مسجد اقصی وچ حضور گئے نے تے ساریاں نبیاں نے ساڈے نبی پیچھے نماز پڑھی ہے۔ تے جے میرا نبی پہلے آسمان تے گیا ہے، دوجے تے گیا ہے، تیسرے تے گیا ہے، چوتھے تے گیا ہے، پنجویں تے گیا ہے، چھویں تے گیا ہے، ستویں تے گیا ہے، سدرا تے گیا ہے، جتنے فرشتے سان، جتنے قابل حضرت جبرائیل تکن سارے فرشتے او پیچھے سان تے سدرا تے بھی امام جڑا بنیا تیرا تے میرا مصطفیٰ بنیا۔ یہ شرف حاصل ہے ساڈے محبوب۔ جس محبوب دا اسا کلمہ پڑھیا ہے نا، جس محبوب دے اسی غلام امتیاں، سانو فخر کرنا چاہیے۔ آدم علیہ السلام پہلے آئے، شیش پہلے آئے، نوح پہلے آئے، زکریا پہلے آئے، داؤد پہلے آئے، ہود پہلے آئے، حضرت ابراہیم پہلے آئے، اسماعیل پہلے آئے، اسحاق پہلے آئے، حضرت یعقوب پہلے آئے، سلیمان، جتنے بھی نبی نے سارے پہلے آئے۔ ہر ایک نے اپنے اپنے دور دے اندر اپنا سکہ منوایا ہے، اپنا نام منوایا ہے، اپنی شہرت دے ڈنکے جڑے نے بجوائے نے، لیکن ویکھو جڑا ساریاں تو بعد آیا ہے نا، اللہ نے کتنا مقام عطا فرمایا، اللہ نے کتنی شان عطا فرمائی۔ رب نے فرمایا آدم جے پہلا آیا تے موڑ بھی میرے محبوب پیچھے کھلو، شیش پہلا آیا تے پھر بھی میرے نبی پیچھے کھلو، داؤد پہلے آئے پھر بھی نبی پیچھے کھلو، ہود پہلا آئے پھر بھی نبی پیچھے کھلو، سارے نبی شانہ والے۔ رب نے فرمایا تو ہانو مقام ایسے وجہ تو عطا فرمایا سی، میرا نبی آئے گا تے مننا جے تو ہاڈے دور اندر نبی نہیں آیا، ہن مسجد اقصی دے وچ سارے اکٹھے ہو گئے ہو، تسی مقتدی بن جاؤ، میرا محبوب تہاڈا امام بن جاندا ہے۔ یہ مقام اللہ نے اپنے محبوب نو عطا فرمایا، یہ فضیلت اللہ نے اپنے محبوب نو عطا فرمائی۔ میرے آقا پاک فرماندے نے پھر میں گزریا پہلے اسمان سے اللہ نے حکم دیتا جبریل نو کہ محبوب نو سیر کراؤ۔ نبی سیر واسطے گئے سن، آقا فرماندے نے میں پہلے اسمان دی سیر کی تھی۔ جس لئے میں پہلا اسمان ویکھیا تے اس دے اندر کچھ میں مرد ویکھے تے کچھ عورتاں ویکھیاں، جنہ دے جسم دے اوتے لباس کوئی نہیں سی، انہاں دے سامنے 2 طرح دا گوشت پیا ہے، گلیا سڑیا بدبودار اور خوشبودار ذائقے والا صاف۔
وہ جڑے لوگ مرد اور عورتاں نے وہ جڑا صاف خوشبو والا گوشت انہوں نہیں ہاتھ لاندے، جڑا سڑیا بدبودار ہے غلاظت والا اس نو نوچ رہے دے۔ میرے آقا فرماندے نے میں جبرائیل کو پوچھیا کہ یہ بے وقوف پاگل لوگ خوشبودار جڑا گوشت انہوں نہیں ہاتھ لا رہے تے سڑیا گلیا جڑا بدبودار۔ حضرت جبرائیل نے آکھیا یا رسول اللہ اے مرداں تے عورت جڑے مرد عورت نے او بے ایمان تے بدبخت نے جڑے دنیا تے رہ کے زنا کر دے رہے۔ تھوڑی جی لذت واسطے انسان بہک جاندا ہے اور اس نو اس چیز دا نہیں پتا کہ اللہ نے انہاں واسطے کتنا سخت عذاب جڑا ہے اس نو تیار کر کے رکھیا ہے۔ میرے آقا فرماندے نے پھر میں ہور اگے گیا، جس لئے میں اگے گیا تے میں ویکھیا کچھ لوگ نے وہ زمین دے اتے کچھ دانے سٹدے نے، جویں اج تسی جٹ زمیندار کوئی گندم بیجدے ہو نا زمین دے اتے سٹدے ہو تے کچھ مدت تو بعد پھر وہ فصل بندا ہے۔ میرے آقا فرماندے نے میں ویکھیا کچھ لوگاں نو او زمین دے اتے کچھ دانے سٹدے نے، جویں سٹدے نے اوویں او پک جاندے نے تیار ہو جاندے نے، اونوں کٹ لیندے نے، او پھر دانوں سٹدے نے، پھر او تیار ہو جاندا ہے پک جاندا ہے، پھر وڈ لیندے نے۔ میں حضرت جبرائیل کو پوچھا جبرائیل یہ کون لوگ نے؟ کوئی محنت نہیں کرنی پیندی انہاں نو، جڑی چیز سٹدے نے فصل تیار ہو جاندا ہے۔ حضرت جبرائیل نے آکھیا محبوب جی اے او خوش قسمت لوگ نے جڑے دنیا تے اللہ دے نا تا دیندے سی، بولو سبحان اللہ، جڑے اللہ دے نا دا دیندے سان اور بغیر سوچیوں سمجھیوں دیندے سان۔ ایک ہاتھ سجے نال دیتا تے کھبے نو پتہ ہی نہیں، اور اللہ نے انہاں دا اجر اے عطا فرمایا، سیلا اے عطا فرمایا کہ جڑے انہاں نو لوکاں نو لوگ مینے ماردے سان کہ ایویں دے چھڑدے ہو او کسی ہور کم تے آندے سی نہیں کہ بھائی اللہ دی مخلوق ہے اساں اللہ نو راضی کرنا ہے۔ فرمایا کہ انہاں جڑی دولت دتی ہے اساں اس دولت نو پتہ نہیں کتنے گنا زیادہ ودا دیتا ہے، اضافہ کر چھڑیا ہے، دنیا تے انہاں نو مالا مال کیتا ہے نا، ایتھے جنت دے کے بھی اللہ نے انہاں نو راضی کر لیا۔ میرے آقا فرماندے نے اور تسی بھی اس چیز دے اوپر ماشاءاللہ کہ بھی بڑا تسی تامن کردے ہو، مسجد ہو جائے غریب لوگ ہون جو بھی محلہ اپنا ہوئے تسی تامن کردے ہو، تے اس کام دے اندر بڑھ چڑھ کے حصہ لیا کرو، بڑا ثواب ہے۔ میرے آقا پاک فرماندے نے پھر میں گیا اگے گیا پہلے آسمان تے، حضور فرماندے نے میں کچھ بندیاں نو ویکھیا جنہاں دیاں زباناں فرشتے کینچی نال کٹدے پیسے، اگ دی کینچی، فرشتے زبان کھچدے نے زبانوں دی کٹ لیندے نے، او چیخدا ہے ہائے ہائے کردا ہے بندہ، زبان کٹدے نے پھر زبان نال مل جاندی، فرشتے پھر اس دی زبان کٹدے نے اگ دی کینچی نال۔ میں جبریل کو پوچھیا جبریل یہ کون لوگ ہیں؟ حضرت جبرائیل نے آکھا یا رسول اللہ اے او لوگ نے جڑے اپنے سردار دیاں نجائز گلاں من کے تے لوکاں دے وچ انہاں دیاں خوشامداں کردے سان۔ توجہ ہے جی آ جڑے ساڈے وڈیرے نے انہاں دیاں ایویں اپنے کولوں ہی تعریفاں کرنیاں، آ جڑے ملک دے ساڈے وزیر نے آخنا جی اپنے کولوں ہی بڑے چنگے نے جی فلانا ہے تے ٹھینگنا ہے، حالانکہ صفت انہاں وچ اے ہے کوئی نہ، توجہ ہے کہ کوئی نہ۔ اسی تے او بندے ہیں بھائی 1 میٹر لوانا ہوئے نا گیس دا اسی اپنا دین مذہب بدل چھڑنے ہیں، ویکھ دنے کہ بندہ ایک انجدہ ہے، لوکاں دی نظر دے اندر بڑا گندا تے بڑا پیڑا ہونا ہے، اسا ہنا نہیں جی بندہ بڑا چنگا ہے، کیا بات ہے جی اس بندے دی۔ اور پتہ ہے اندی پہلے آسمان تے سزا کی ہے اللہ دے فرشتے اگ دیاں کینچیاں دے نال زباناں کٹ دینے انہاں دی،
یہ زبان اللہ نے دنیا دار دی تعریف واسطے نہیں بنائی، مصطفیٰ دی تعریف واسطے بنائی ہے۔ اسی ٹور پائیں لوکاں دی خوش آمدہ کرن، جے کو پیر ہے تے اج کل ان دی بھی خوش آمد کرو، جے کو نات خان ہے تے ان دی بھی خوش آمد کرو، جے کو عالم ہے تے ان دی بھی خوش آمد نہ کریے اگلے راضی نہیں ہوندے، رنج ہو جاندے نے۔ اساں انہاں نوں آپ جو خراب کیتا ہے، اساں گناہگار جے سیاکار جے، ساڈی خوش آمد کریے یہ تعریف ہے تے اللہ تے اس دے رسول دی۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میں پھر کچھ ایسے لوگاں نوں ویکھیا، اونٹ تسی ویکھدے ہو، اونٹ انہاں دے ہونٹ کتنے بڑے ہوندے نے، کدی خیال کیتا جی؟ میرے آقا فرماندے نے پہلے آسمان تے میں ہو جیاں بندیاں نوں ویکھیا کہ جنہاں دا تھلڑا ہونٹ زمین تے رگڑیندا پیا سی، تے اتلا ہونٹ جڑا ہے انہاں دے سر دے اتوں پیچھے کر لو تے لتاں تھکن پیا جاندا ہاں، اتنے انہاں دے ہونٹ وڈے سن۔ تے فرشتے اگ دا جہنم دا جڑا کھولدا ہویا پانی ہے نا انہاں نوں دیندے سن پیو اگ دیاں پیالیاں وچ۔ میرے آقا روک گئے، حضور فرماندے نے جبریل اے کون لوگ نے جنہاں نوں اتنا سخت عذاب دیتا جا رہا ہے؟ حضرت جبرائیل نے آکھا یا رسول اللہ ایو بے ایمان نے جڑے دنیا تے کسے یتیم دا مال کھاندے سان۔ غور کیتا جے، مال کسے دا کھائیے دنیا تے 4 دن سوکھے بندہ کڈ لیندا، جیڑی او زندگی اگلی شروع ہونی ہے نا انہیں ختم کونے جی ہونا۔ یہ یتیماں نوں نو دے سکدے تے کم از کم انہاں دا حق بھی نہ کھاؤ۔ توجہ ہے؟ یہ تے میرے آقا دا فرمان ہے نا، حضور فرماندے نے کہ محبت دے نال، پیار تے شفقت دے نال کسے یتیم دے سر دے اتے ہاتھ پھیریے نا تے ہاتھ دے تھلے جتنے ہوندے سر دے وال ہوندے نے، اللہ بندے دے اتنے گناہ معاف فرماندا ہے۔ اسی گناہ معاف کروان دی بجائے الٹا انہاں دا مال جڑا ہے اساں اس نو کھانا شروع کر دیتا ہے۔ اسی انہاں دے مال دے اتے جناب قبضہ کر دیتا ہے۔ اساں اے نہیں ویکھیا کہ اے جائز ہے یا ناجائز ہے۔ اور قیامت والے دن جڑی ان دی سزا اللہ نے مقرر کی تھی ہے ان دے بارے بھی تساں سوچ لو۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا فرماندے نے میں پھر جبریل میں مڑ کے لے کے گیا، میں اتھے کی ویکھیا کچھ مرد تے کچھ عورتاں جنہاں نوں فرشتیاں نے زمین دے اوتے لٹایا ہے تے انہاں دے ہاتھ دے اندر بڑے وڈے وڈے تھوڑے نے، او انہاں دے سراں تے مار دے نے، سر دے 2 ٹکڑے ہو جاندے نے، ہائے ہائے کردے نے، انہاں نوں چھڑان والا اوتھے کوئی نہیں، بچان والا اوتھے کوئی نہیں، مار دے نے تھوڑا سر تے، سر دے ٹکڑے ہو جاندے نے، تھوڑا جس لے چاندے نے نا پھر سر نال مل جاندا ہے، پھر مار دے نے تھوڑا، پھر انہاں دے سر دے ٹکڑے ہو جاندے نے، پھر مار دے نے، جنی دیر تکن اللہ نے چاہیا انہاں نے عمل اے کردیاں رہنا ہے۔ حضور فرماندے نے میں پوچھیا جبریل تو جبریل اے بیبیاں تے اے بندے کون نے جنہاں دے اوتے اتنا ظلم پیا ہوندا ہے، انہاں دا کی گناہ ہے؟ حضرت جبریل نے آکھیا سونیا اے دنیا تے نماز نہ ہی پڑھ دے۔ توجہ ہے جی؟ دنیا دے اوتے اللہ نے تینوں کلیا عبادت واسطے، تے دنیا دا کام ماڑا چنگا کر، پر کدی کدی اے سار اللہ دی بارگاہ دے وچ بھی تے چکا نا۔ اللہ اکبر کبیرہ۔
توجہ فرمایا جے میرے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دیو غلاموں اللہ فرما رہا ولا تقف ما لیس لک بہ علم ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسؤولا کہ اللہ آندا پہ آئے میں جی میں ابتدا وچ گل کیتی ہے جیڑے کم دا تینوں نہیں پتا انہوں ہاتھ نہ پا کسے کولو پوچھ لے جے تینوں وضو دا نہیں پتا تے کسے کولو پوچھ لے تینوں نماز دا نہیں پتا تے کسے کولو پوچھ لے ٹھیک ہے روزے دا جڑے معاملات نے نہیں پتا تے پوچھ لے اور اللہ فرما رہا ان السمع والبصر والفؤاد تیرے کولو پوچھیا جانا ہے تیریاں کناں دے بارے تیریاں اکھاں دے بارے تیرے دل دے بارے گل کر دنیا تے رہ کے کی کردا رہیا ہے جملے سنیا جے ذرا اللہ فرمائے گا دسنا مینوں اپنے کاناں دے بارے حساب دے اپنی اکھاں دے بارے حساب دے اپنے دل دے بارے حساب دے ساڈے کول جواب کوئی نہیں ہونا غور فرمایا جے میرے آقا فرماندے نے میں جس لے جناب ویکھیا کیے پہلے اسمان تے کچھ ایسے بندے کچھ ایسیاں بیبیاں نے جنہ دے جناب فرشتے تھوڑے مار مار کے سر پھاڑ دیندے نے انہاں دے سر دے ٹکڑے ہو جاندے نے پھر نال مل جاندے نے پھر جناب ٹکڑے ہوندے نے مڑ نال مل جاندے نے اللہ فرما رہا فویل للمصلین انہاں واسطے میں بڑا سخت عذاب تیار کر کے رکھیا ہے یا اللہ کون نے او دنیا دیاں کماں دے اندر مشغول تے ہوندے نے دین دے بارے نہیں سوچ دے اللہ فرما رہا ہے انہاں دا گناہ صرف ایو ہی ہونا ہے انہاں کول وقت ہوندا آیا پر نماز نہ پڑھ دے انہاں کول ٹائم تے ہوندا سی پر اللہ دی اذان سن کے کدی مسیتاں دے اندر نہیں آئے اللہ قرآن دے اندر وعدے بیان کردہ پہ آئے میری سرکار نے فرمایا اللہ نے غی ایک غین یا غی اللہ نے دوزک دے اندر ایک وادی بنائی ہے دوزک بھی جناب 7 درجیاں تے وے جڑا ساریاں تو دوزک دا تھلڑا در جائے اس نو اس دے اندر اللہ نے ایک وادی بنائی ہے جس نو غی آکھیا جاندا ہے اس وادی دے اندر جڑے دوزخ دے 7 درجے نے جڑے جڑے درجے تے جڑا جڑا دوست کی ہوے گا اون دا گندا پانی اس غی اندر جاندا ہے اون دی پیپ دا پانی غی اندر جاندا ہے اون دی غلاظت اس غی دے اندر جاندی ہے اون دے جسم دا بدبودار پسینہ اس غی دے اندر جاندا ہے اللہ نے فرمایا اس غی دے اندر میں انہاں لوکاں نو سٹنا ہے جڑے بے نمازی نے جنہ نے کدی نماز نہیں پڑھی جنہ نے کدی اپنے رب دا ذکر نہیں کیتا جنہ نے کدی اس سر نو اللہ دی بارگاہ دے اندر نہیں جھکایا اج بھی تیرے کولوں پوچھیے تو آنا جی میرے کول دے وقت کوئی نہیں اوے اے جے نماز دی گل کریے اے نہ آکھیا کر میرے کول ٹائم کوئی نہیں نماز واری ٹائم کڈیا کرے نماز دی واری اللہ دیا بندیا وقت سارا پیچھا کر دیا کر نماز واری اپنا کاروبار پیچھا کر دیا کر نماز دی وارے اپنی مصروفیت نو پیچھا کر دیا کر کیونکہ نماز پڑھن دے بھائیا بڑے فائدے نے میری سرکار نے فرمایا ہے نماز دین دا ستون ہے میرے نبی نے فرمایا ہے نماز جنت دی کنجی ہے میرے نبی نے فرمایا ہے نماز مومن دی معراج ہے میرے نبی نے فرمایا ہے نماز میریاں اکھاں دی ٹھنڈے کے میرے نبی نے فرمایا ہے جڑا اللہ دا قرب حاصل کرنا چاہتا ہے وہ کدی کدی نہیں 5 ویلے نماز پڑھے میری
میری سرکار نے فرمایا ہے جڑا اللہ دی رضا دے وچ شامل حال ہونا چاہتا ہے وہ بندہ نماز پڑھے. میرے نبی نے فرمایا ہے جڑا بندہ جنت دے راہ نو تلاش کرنا چاہتا ہے وہ بندہ نماز پڑھے. میرے نبی نے فرمایا ہے جڑا بیماریاں تو دور ہونا چاہتا ہے وہ بندہ نماز پڑھے. جڑا بندہ پریشانی تو دور ہونا چاہتا ہے وہ بندہ نماز پڑھے. میرے نبی نے فرمایا ہے اگر بے حیائی تو بچنا جے پھر نمازی بن جاؤ. اگر بریاں کماں تو بچنا جے مڑ نمازی بن جاؤ. مومن تے کافر دے وچ فرق جیڑا ہے او نمازی دا ہے. میرے نبی نے فرمایا ہے وہ نمازی جڑا دنیا تو افضل ہے بے نمازی تو نمازی اعلیٰ ہے. میری سرکار نے فرمایا ہے جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ ساریاں تو وڈا ہی. توجہ کریا جے جملیاں تے. میرے نبی نے فرمایا ہے نماز تے بڑے فائدے نے بڑیاں حدیثاں نے بڑیاں گلاں نے لیکن میرے آقا نے فرمایا لوگو ساریاں تو وڈا انعام نمازی واسطے اے ہونا ہے جنت وچ اللہ اپنا آپ وکھائے گا. اس نو وکھائے گا اپنا آپ جیڑا نمازی ہوئے گا. کی ہوئے گا جی جیڑا نمازی ہوئے گا تے بے نمازی جیڑا ہے وہ تے اللہ دے بندے جنت دی خوشبو نہیں سن سکے گا. ہن اسی جمعہ آ جانے سارے کٹھے ہو کے نماز پڑھن لئی پر اساں کدی اس چیز دے بارے خیال نہیں کیتا کہ جمعہ تو علاوہ بھی ساڈے تے کوئی نماز فرض ہے. سارے کوڑے کام ساڈے سارے برے کام ساڈے اساں کدی نہ نماز پڑھیے نہ کدی اساں اللہ نو یاد کیتا ہے. جس لے کو بھیڑ پے جاوے جلے کو سر دے اوتے کو ساڈے کو شاید ڈگ پوے مڑ اسی رونے ہاں مڑ اسی دعاواں وی کروانے ہاں پھر اسی اے بارشاں نہیں ہوندیاں یہ سبب کی ہے اسی اللہ والوں منہ موڑ لیا. اقاد سالیاں پے گئیاں نے اتنا برہان ہو گیا ہے اتنی مہنگائی ہو گئی ہے اس دی وجہ اون دی وجہ اے کہ ساڈیاں گناہاں دی نحوست ہے. حضرت ہود علیہ السلام اللہ نے جس لے قوم لوط کا لیا نا 40 ہاتھ 60 ہاتھ انہاں دے قد لمبے سان قوم عاد والےاں دے. حضرت ہود علیہ السلام آئے نے اللہ دے نبی تے 800 سال 900 سال انہاں دی عمر ہوئی ہے. 800 سال 900 سال تکن انہاں وچ بندہ بیمار کوئی نہ آیا ہوندا. کسے نو سر پیڑ نہیں سی ہوندی کسے دے دند نہیں سی ڈگدے کسے دے وال چٹے نہ ہوندے کسے دی کمر اندر موڑیاں چ پیڑ کوئی نہ ہوندی سوائے موت تو انہاں نو کچھ بھی نہیں سی ہوندا. تے جس نے حضرت ہود علیہ السلام آئے نے تبلیغ کیتی عبادت نماز اللہ دا فرمان تے انہاں نے جناب آکھیا جویں اسی ہن آکڑے ہوئے ہیں اسی آنے نماز پڑھ لیں گے وقت تے آئے نا جی تے جنہ دے اوتے خدا ناراض ہو جائے نا بھائیا کتاباں گواہ نے دنیا دے اوتے اس مخلوق دا اللہ نام و نشان بھی نہیں رہن دیندا. توجہ کریا جے ذرا جملیات توجہ فرمایا جے برادران اسلام. حضرت ہود علیہ السلام نے جس لے جناب تبلیغاں کیتیاں انہاں نو آکھیا آجو نماز ول. اے تے حضرت جناب نوح علیہ السلام دی بی بی دی گل بن گئی. او بی بی جناب اپنی کچی جھونپڑی دے اندر اگر اللہ دی نماز نیت لوے سارا قبیلہ ڈوب جاندا ہے پر بی بی نو کچھ نہیں ہوندا. بولو یار سبحان اللہ. اے نماز دے بڑے فائدے نے جے نمازی بن جائیے غور کرے آجے. انہاں نے بڑیاں تبلیغاں کیتیاں حضرت ہود علیہ السلام نے بڑا جناب انہاں نو سمجھایا بڑا آکھیا لیکن او جناب من دے نہیں سمجھ دے گل نو کوئی نہیں. اللہ نے فرمایا ہود علیہ السلام نو پیاریا ذرا انہاں دی بستی وچوں نکل جا میں انہاں تے عذاب گھلن لگیاں وا. انہاں تے اللہ نے سارے تو پہلا
طاقت مسلط کر دیتا بارشاں کوئی نہ ہوئیاں زمیناں بنجر ہو گئیاں سبزہ جڑا سڑ گیا ہے جویں حال ساڈے نال ہویا پیا ہے او فصل جناب جڑے نے سڑنے شروع ہو گئے نے او جناب لوکی جنا کٹھا کیتا سی او کھاندے نے او بھی مک گیا پھر انہاں نے اپنے جناب جانوراں نو ذبح کرنا شروع کر دیتا او وقتاً جانور بھی کھا گئے جانور بھی مک گئے پھر انہاں نے جناب کی کرنا شروع کیتا زمین تے جڑا چوہا نظر آوندا ہے اونوں پھڑ کے کھا جاندے نے جڑی بلی نظر آوندی ہے پھڑ کے کھا جاندے نے جڑا سپ نظر آوندا ہے اونوں پھڑ کے کھا جاندے نے اے ساڈے نال حال ہویا ہے سانو آٹا نہیں پیا لبدا لوکاں نے عزتاں نالام کر چھوڑیاں نے سانو جناب کھانو روٹی نہیں بھی لبدی اپنے ہتھاں دے نال والد دھیاں نو مار دے پئے نے اپنی پتراں دا قتل کر دے پئے نے اپنی جان نو جناب ذبح کر دے پئے نے او دنیا دے حالات بھی سامنے نے اے جناب پرانی گل نو ویکھ لائے تے اج دے دور نو سامنے بٹھا لے انہاں نے چوہے بلیاں کھانے شروع کر دیتے انہاں نے سپ کھانا شروع کر دیتا او غیر مذہب ہو کے بھی اللہ نو انہاں نہیں منیا تے اللہ نے کتنا ڈاڈی پکڑ دے وچ لے آندا ہے ہن اسی مسلمان میاں اسی جناب حرام بھی نالے چلاندے پئے ہاں اسی مسلمان میاں اسی جناب کھوتے دا گوشت بھی لوکاں نو کھوا رہے ہاں اسی مسلمان میاں اسی ہوٹلاں تے جناب چوہیاں دا قیمہ کر کے دیندے پئے ہاں اسی مسلمان میاں اسی کاواں نو جناب کدی شارخ بنا لینے ہاں کدی جناب اسی کوئی چیز بنا لینے ہاں اسی مسلمان جو ہاں اسی جناب دودھ وچ پانی بھی ملا لینے ہاں اسی مسلمان جو ہاں اسی ناپ تول اندر فرق بھی کر لینے ہاں اسی مسلمان جو ہاں اسی اپنے دا حق بھی کھا جانے ہاں پر غور کری اللہ دیا بندیا جس لے جناب اناج ختم ہو گیا ہے جس لے انہاں دے پیسے ختم ہو گئے نے جس لے انہاں دے جانوار ختم ہو گئے نے جس لے زمین تے کیڑے مکوڑے بھی کھان لگ پئے وہ بھی ختم ہو گئے پھر انہاں نے جنگلاں وچ جانا شروع کر دیتا ہے وہ جنگلاں دے وچ جا کے درخت کٹ دے نے انہاں دے جڑے پتر نے انہاں نو کھا کے گزارا کر دے نے جڑیاں درخت دیاں گلیاں لکڑیاں نے انہاں نو چوس کے اپنی پیاس بجھاندے نے او بابے اس گل نو جان دے نے اگے تے بارشاں وقفے نال ہوندیاں سان میں او بھی زمیندار تکے نے جنہاں دے کلے وچوں 100 تو زیادہ ایوریج نکلدی ہائی ہن 40-50 تو اتے گل نہیں ٹردی ہن بارشاں بھی کوئی نہیں ہن زمیناں بھی بنجر ہو گئیاں اوندی وجہ اے جس لے رب تو موڑ لئیے اولے بیلیا زلالت چھلنی پیندی ہے اولے شرمندگی اٹھانی پیندی ہے جس لے جناب درخت بھی کٹ رہے نے درخت بھی آہستہ آہستہ ختم ہو گئے اللہ نے فرمایا ہود علیہ السلام نو پیاریا اینا دے وچوں باہر نکلے گا پھر میں عذاب دینا ہے جملہ توجہ نہ سنے ذرا اللہ نے فرمایا پیاریا اینا وچوں باہر نکلے گا میں اینا نو عذاب تھا دینا ہے حضرت نو دی واری جے عذاب آیا ہے نو اپنے علاقے وچوں باہر نکلے آئے اللہ نے تا عذاب نازل کیتا ہے حضرت ہود علیہ دی واری آئی ہے اللہ نے ہود نو آکھے اے سونیا ٹر جا میں انہاں نو تا عذاب دینا ہے ہن اس گل دا تے پک ہو گیا جتھے اللہ والا ہووے اوتھے عذاب نہیں آوندا ہے جتھے اللہ والا ہووے اوتھے عذاب نہیں آوندا تے جتھوں اللہ والا ٹر جاوے اوتھے ذلت تو سوا بندے دے ہاتھ کچھ نہیں جے آوندا غور کرے آجے انہاں دے پھر وڈیرے کٹھے ہو گئے انہاں دے جڑے سیانے نے او کٹھے ہو گئے انہاں نے آکھیا چلو مکے جانے اوتھے جا کے رو رو دعاواں کرنے اللہ دی بارگاہ وچ
جناب گڑ گڑانے اللہ جے مہربانی چا کرے انہاں نے جناب اوتھے جا کے دعاواں منگنیاں شروع کر دتیاں نے اللہ دی آواز آئی میں تہاڈے اوتے تین طرح دے بدل جڑے نے نازل کرنا وا ایک سفید رنگ دا ہونا ہے ایک سرخ رنگ دا ہونا ہے ایک کالے رنگ دا ہونا ہے انہاں وچوں جڑا دل نے پسند کر لو تہاڈا اعمال تہاڈے سامنے ہونا ہے انہاں نے آکھیا سفید جیڑا ہے او تے خالی ہونا ہے علماء لکھ دے نے انہاں موڑ بھی بدلاں دا سہارا لیا ہے کدی بدلاں نو چھڈ کے اللہ نو خود آکھ لیندے انہاں ذلیل کوئی نہ ہونا انہاں رسوا کوئی نہ ہونا انہاں دا نام و نشان نہ ختم ہونا انہاں نے آکھیا مولا سفید بھی خالی ہے جڑا سرخ ہے اندے وچ آندھی طوفان ہوندے نے جڑا کالے رنگ دا ہے اندے وچ پانی ہونا ہے زمیناں بنجر ہو گئیاں نے سبزہ سڑ گیا ہے جانور سارے مر گئے نے ساڈے بندے کتنے ختم ہو گئے نے ساڈیاں نسلاں مک چلیاں نے اللہ بارش آ جاوے اللہ نے جس لے آکھیا کالا پسند کرو انہاں نے کالا کیتا انہاں نے جلے کالے دی گل کیتی ہے او خالی پانی نہ آیا اندے وچ عذاب سی اللہ دا اندے وچ طوفان بھی آیا اندے وچ آندھی بھی آئی اندے وچ بارش بھی آئی اللہ نے جناب ہوا چلائی ہے پھر طوفان آیا ہے پھر پانی آیا ہے وہ سارے ذلیل و خوار ہو گئے ہن ویکھ تے صحیح نا ساڈے جڑے گناہ نے قوم عاد تو بھی زیادہ نے قوم ہود تو بھی زیادہ نے قوم لوط تو بھی زیادہ نے حضرت نوح دی قوم تو بھی زیادہ نے ساڈے گناہ بڑے ڈاڈے نے پر ساڈے تے عذاب نہیں آوندا ساڈے گناہ بڑے زیادہ نے اسی ذلیل نہیں ہوندے اسی کوڑے کم بھی رچ کے کرنے پھر بھی اسی ذلیل نہیں ہوندے اندی وجہ اے وے بیلیا جس لے نوح دی قوم تے عذاب آیا اللہ نے فرمایا نوح چلا جا حضرت ہود دی قوم تے عذاب آیا اللہ نے فرمایا ہود نبی چلا جا حضرت لوط علیہ السلام دی قوم تے عذاب آیا اللہ نے فرمایا چلا جا سارے جڑے جڑے نبی نے انہاں دیاں قوماں تے عذاب ہوندا رہیا ہے نبی اوتھوں ٹر جاندے رہے نے ساڈے تے عذاب کیوں نہیں پیا ہوندا اون دی وجہ یہ وے نبی گیا نہیں ساڈے وچ موجود ہے ہاتھ اٹھا کے سبحان اللہ یا اللہ بولو اوے ساڈے تے عذاب جیڑا ہے سانو عذاب کیوں نہیں پیا ہوندا اون دی وجہ یہ وے جس لے طوفان نوح آن والا آیا اللہ نے فرمایا نوح اپنے بندے لے کے اللہ کا چھڑ دے اے پنڈ چھڑ دے حضرت لوط دی واری آئی اللہ نے فرمایا مننے نالے نو لے کے ٹر جا ہوت دی واری آئی اللہ نے فرمایا لے کے ٹر جا جڑے جڑے جنہ جنہ تے عذاب جو آیا حضرت موسیٰ پاک دی واری آئی اللہ نے فرمایا اپنیاں نو لے کے ٹر جا دوجیاں نو میں پانی میں غرق کر دینا ہے اوے بیلیا اسی کھوتے بھی چلانا لیاں اسی رچ باندر بھی چلانا لیاں حلال حلال حرام بھی کھانا لیاں قدم قدم تے گناہ بھی کرنا لیاں موڑ بھی ساڑے تے عذاب کوئی نہیں اے منیا قاد آ گیا ہے اے منیا غربت آ گئی ہے اللہ دی ناراضگی دا اعلان ہے بارشاں نہیں پیاں ہوندیاں اللہ دی ناراضگی دا اعلان ہے غربت ود گئی ہے اللہ دی ناراضگی دا اعلان ہے حیا اکھاں وچوں چلا گیا ہے اللہ دی ناراضگی دا اعلان ہے پتر باپ دا گرمان پیا پھڑدا ہے اللہ دی ناراضگی دا اعلان ہے تھی منہ
نکاح بھی منگ دیے اللہ دی ناراضگی دا اعلان ہے پر اس دے باوجود بھی ساڈے تے عذاب نہیں آیا اس دے باوجود بھی ساڈے تے بارش نہیں آئی اس دے باوجود بھی ساڈے تے طوفان نہیں آیا آ ترکی وچ ویکھو تے صحیح نا او بھی تے اہل اسلام نے وہ بھی تے کلمہ پڑھن والے نے اگے کیوں نہیں عذاب آیا جس لے اونا دے علاقے وچوں کوئی اللہ دا نیک بندہ نکلے آئے فوراً اللہ دی پکڑ وچ آ گئے نے اللہ نے سانو سمجھایا ہے تسی قرآن دی بے رحمتی کرے نہ لے ہو والدین دا دل توڑے نہ لے ہو او قرآن دی بے ادبی کرے نہ لے ہو استاد دی بے ادبی کرے نہ لے ہو رشتہ داران دے دل توڑے نہ لے ہو ان دی وجہ یہ بے بیلیا جڑے سارے ذلیل ہوئے نے انہاں دی واری نبی جاندے رہے نے اسی بچے اس وجہ تو ساڈا نبی کل بھی ہے سی ساڈا نبی آج بھی ہے وے تے ساڈا نبی قیامت نو بھی آنا ہے اللہ اکبر کبیرہ اللہ فرما رہے ہیں وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ إِنَّ السَّمْعَ وَالْبَصَرَ وَالْفُؤَادَ جنہاں دے بارے میں تینوں حکم دینا وا انہاں دے بارے تو غور و فکر کر جنہاں تو میں تینوں روکنا وا تے تو رک جا برے کام تو اللہ نے روکے ہے تے سانوں رک جانا چاہیے چنگے کام دی اللہ نے دعوت دیتی ہے قرآن اندر مصطفیٰ نے اپنے فرمان اندر تے سانو او گل مان لینی چاہیے جس لے دیکھو نظام قدرت بدلنے لگیاں کوئی پتہ نہیں لگدا اور میں کتاباں دے اندر پڑھیا ہے بڑے سخت لفظ لکھے نے کتاباں دے اندر میرے آقا نے فرمایا تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑے تسی سارے بیٹھے ہو تواڈے وچوں کیڑا بندہ جڑا قیامت والے دن ابو جہل دے نال کھلوے کوئی ہے بندہ جڑا ہاتھ کھڑا کر کے آکھے جی میں کھلواں دا بولو بولو کوئی نہیں کھلونا بھائیا تانوں کھلونا پونا ہے میں گل سچی پیا کردا میں ہن تانوں دساں تواڈے وچوں کیڑا بندہ جڑا اعلان کر کے آکھے جی قاری صاحب اسی قیامت والے دن فرعون دے نال کھلوساں دے ہے کہ تواڈے چوں خیال کر لو کھلونا پونا جی یہ نو نہ دے کہ اوتھے رسوا ہو گئے تے مڑ اجے وقت ہے جی اجے ویلا ہے جی سیانے ہو جاؤ تواڈے وچوں کون ہے جڑا آکھے میں ابی بن خلف دی سائیڈ تے کھلوساں کون ہے تواڈے وچوں جڑا آکھے میں شداد والے پاسے کھلواں گا ایتھے سیر مارنے یا نہیں کھلونا بھائیا اوتھے کھلونا پینا ہے میرے آقا نے فرمایا بے نمازی جڑا ہے ابو جہل دے نال کھلوے گا تے جڑا نمازی ہے مصطفیٰ دے نال کھلوے گا بولو یار اچھا کہ سبحان اللہ ذرا خود اندازہ لا یہ تینوں خود نو شرمندہ ہونا چاہیے میں پڑھیا رب کعبہ دی قسم حضرت عمر پاک دی ایک نماز فوت ہوئی ہے ایک نماز آپ گھر آئے نے تے اس ویلے 2 لاکھ روپیہ آپ نے صدقہ کیتا ہے صدقہ صالحین جڑے نے انہاں دی ایک تکبیر اولا فوت ہو جاندی سی تے 3 دن سوگ مناندے ہائے 7 دن روٹی نہیں سی کھاندے ساڈی ایک نماز جڑی اس دی تکبیر چھٹ گئی ہے تے اسی دعوے کرنے ہیں مسلمان ہون دے میرے مصطفیٰ جان رحمت نے فرمایا کہ جڑا بے نمازی ہے قیامت والے دن ابو جہل والے پاسے ہوے گا ابو لہب والے پاسے ہوے گا فرعون والے پاسے ہوے گا شداد والے پاسے ہوے گا وہ علماء نے ایتھوں تکڑ لکھ دیتا ہے خنزیر جیڑا ہے وہ اللہ دی بارگاہ دے وچ رو کے آندا مولا میں شکر کرنا وا تیرا مینوں خنزیر بنایا ہی بے نمازی نہیں بنایا او تیرے نال او خنزیر چنگا ہے جڑا خنزیر ہون تے مان کردا پیا ہے آندا خنزیر ہونا مینوں منظور ہے بے نمازی بننا مینوں منظور نہیں تے قیامت والے دن جس لے سارے لوکاں نے اوتھے ہونا ہے تے تو ہونا ہے ابو جہل والے پاسے ابو لہب والے پاسے عتبہ والے پاسے شیبہ والے پاسے
ابی بن خلف والے پاسے تے جس پیر حسین دے نعرے مارنا ہے نا تے پیر حسین نے آخنا ہے بے نمازی جیڑا ہے او کافراں ول ٹر جائے، جڑا نمازی ہے میرے ول آ جائے، میں حسین جنت وار دینا وا۔ جو ہے کہ کوئی نہ بہا ہوں ایتھے دنیا تے سانو اس چیز دے بارے اساں جے نہیں سوچنا تے قدم سوچاں گے۔ دسو یا تے مینوں لکھ کے دیو نا جی ایویں تساں جو رولا پایا ہے قاری صاحب اسی اپنے ابو جہل والے پاسے کھلو جاواں دے قیامت والے خیر صلی اللہ جتھے کو 4 انہوں لیتر پایا کو 5 اسی بھی چل لواں دے۔ ہاں جی میرے آقا نے فرمایا کافر تے مسلمان دے اندر فرق جے کوئی ہے تے نماز دا ہے۔ ہر ویلے کم نو ہر ویلے کم نو ہر ویلے کم نو جی نماز آکھیے تے کم بھئی نماز والی کیڑا کم ہے تے نماز کم نہیں سارے تو وڈا کم ہے نماز جڑی حضرت آدم علیہ السلام تو لے کے تے میرے محبوب تکن ہر ایک نے کیتا ہے۔ بولو سبحان اللہ۔ یہ پہلے سامان دی گل کردا پیا وا آ جڑے سر نو چمکائی بیٹھے ہو تے جناب خوبصورت بنائی بیٹھے ہو نا فرشتیاں نے جلے تھوڑے مارنے نا سر دے اوتے تے مغز جسلے نکلنا ہے باہر تے اس سر دے جسلے ہونے نے ٹوٹے اس لے چننا لگ پتا جائے گا کہ دنیا دے ڈیرے تے جا کے اینو چکاندا سائیں تے رب دے گھر تینوں آن لگیا کیڑی پیڑ پوندی آئی اے دنیا تے جناب آ کے جڑا کام کردا پیا ہے کر جم کر لیکن اے بھی تے ویکھ کہ میں نمازاں کنیاں پڑھیاں نے اے بھی تے ویکھ میں چنگے کام کنے کیتے نے۔ اس تو پہلا قیامت والے دن اللہ دی عدالت وچ تو جا کے رسوا تے ذلیل ہوویں۔ آج ویلا ہے وے میرے مصطفیٰ نے فرمایا کہ نماز مومن دی معراج ہے میرے نبی دی معراج عرشاں تو اوتے وے محبوب دے امتی دی نماز میرے نبی دے قدم سی کرنے۔ او یار بولو ہاتھ جا کے سبحان اللہ۔ جیڑا میرا محبوب پہلے دن تو لے کے 62 سال اور جملہ میں دین لگیا اللہ کرے توجہ نہ سنیا جے پہلے دن تو لے کے 62 سال 4 مہینے تے کچھ دن میرے محبوب نے معراج کیتا ہے۔ 62 سال دی عمر 52 سال دی عمر ہے میرے نبی دی پہلے دن تو لے کے 52 سال میرا نبی روندا رہا ہے اپنی امت واسطے روندا رہا ہے اپنی امت واسطے تے 52 سالاں وچ اللہ نے فرمایا سونیا آجا تینوں معراج کروائیے تینوں سیر کروائیے۔ او محبوب پہلے دن تو لے کے 52 سال تے 4 مہینے تے 10 دن رویا ہے تے پھر معراج ہوئی ہے۔ اوے مسلماناں تو عصر دی نماز پڑھن واسطے آونا ہے سر سجدے وچ رکھنا ہے تے اللہ اوتھے تینوں معراج دا ثواب عطا فرما چھڑدا ہے۔ توجہ ہے کہ کوئی نہ ایک لمحہ بھی نہیں کوئی تیرے واسطے کوئی ٹکٹ نہیں کوئی تیرے واسطے کوئی جد کہ سرکار فرماندے پے نے میری معراج ہوئے جڑے میرے ہونے نے انہاں دی معراج آوے۔ ہائے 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 ساڈیاں مسیتاں وران ہو گئیاں نے اسی رہ گئے بس بابیاں جو گئی تے علماء رہ گئے نے تانوں سمجھان جو گئے پر تساں نہ سمجھے اج امت ایویں کوئی جنت لبدی ہوے۔ حضور پیر باہو فرماندے نے جیوندے کی جاننے اوے سار مویاں دے سانو کی ہوے انہاں گلاں نال پیر باہو فرماندے نے جیوندیاں نو کی پتہ ہوے کہ مردیاں نال کی پیا ہوندا ہے۔ یہ جلے قبر وچ جانا ہے جڑا جاندا پتہ تے اونوں ہے کی بیوی دلی سانو کی پتہ ہوے اسی تے سن چھڑنے آنا جا کے اوتھے 2 بک مٹی تے سٹ کے تے آ جاوی دا سانو کی پتہ ہوے۔ حضور میرے باو فرماندے نے جیوندے کی جاننے سار مویاں دے سہ جانے جو مردہ ہو قبراں وچی او یارو ان نہ پانی اوتھے خرچہ نہیں گھر دا
چھوڑا ماں پیو بھائیاں تے دوجا عذاب قبردار او وا نصیب جیڑا وچ حیات مردا ہو آپ سرکار فرماندے نے کہ دنیا دے اچھے بندے نو ہے اپنی اپنے مال دی اپنی بچیاں دی اپنے رشتہ داراں دی ساریاں دی کہ میں دنیا دے وچ رہ کے کیویں چلاواں گا پیٹ کیویں میں کاروبار ٹوراں گا کیویں بچیاں نو پالاں گا تے پھر جس لے فوت ہون لگدا ہے اولے پتراں دا بھی غم ہوندا سو تے اس گھر دا بھی ہوندا ہے کہ اوتھے ہن کی لے کے چلے آ ایتھے تے میں کردا رہیا نا سارا کچھ تے پتراں دا غم ہوندا ہے کہ انہاں نو چھڑ چلے آ تے اوتھے ہن میں کی لے کے چلے آ لیکن آپ سرکار فرماندے نے نصیب انہاں دا جڑے اللہ نو راضی کر کے مرے نے او بولو یار سبحان اللہ نصیب انہاں دا بس تقریر چھوڑن لگیا اللہ کرے گل سمجھ آ جائے جملہ سمجھ آ جائے مرن لگیا جس لے بندے مردے نے نا آندے نے کہ اپنے ابے نو راضی کرو چاچے نو راضی کرو باپے نو راضی کرو فلانے رشتہ دار نو راضی کرو کدی کسے نہیں سوچیا خدا نو راضی کرو کدی کسے بندے نہیں سوچیا ابے نو راضی ہوئے بے ساری زندگی تو نماز پڑھی نہیں ابے نو راضی پیا کرنا ہے ابا تو تیرے تے ہو سکتا ہے اگے راضی ہوئے ساری زندگی نماز پڑھی نہیں اما نو راضی کرنا ہے ہو سکتا ہے اما تیرے تے راضی ہوئے اور ساری زندگی جس خدا تو مکھ موڑی آئی مرن تو پہلا جے انہوں راضی کر لیا تے قبر وچ فرشتیاں نہیں آونا آمنا دے لال نہیں آونا ہے میں نے لفظات اختتام کرنا یہ پہلے اسمان دیاں چند گلاں تواڈے سامنے رکھیاں نے انشاءاللہ اگلا جمعہ کچھ پہلے اسمان دیاں تے کچھ دوجے اسمان دی انہاں نو بیان کران گے اللہ پاک تواڈا ساریاں دا بیٹھنا قبول فرمائے اللہ عمل دی توفیق عطا فرمائے آمین وما علیہ الا البلاغ المبین اگے اگے ہو نا اگے کے ہو پیچھے کنی جگہ یار پیچھے اگے آ جاؤ ایتھے آ ہاں بھائی ایتھے اگے آؤ جگہ پر کرو اگلی